کی گل اے، اکھ نہیں کھلدی؟ کھل گئی اے جی، کھل گئی۔ ہیں؟ ایہہ دوائی ویکھ کس طرح بندی اے، کس طرح محنتاں ہوندیاں نیں، کی حسابا کتابا ہوندا۔ اپنا استاد جی، میں کدوں تک سکھ جاواں گا رگڑا؟ ایہہ پت ستا رہیا نا توں، ہاں۔ جلدی سکھ جائیں گا۔ اچھا۔ ہیں؟ سونا نہ چھڈیں۔ ہاں، ایہہ لو۔ پت اٹھ کے، اٹھ کے، اٹھ، اٹھ۔ کھڑا، کن پھڑ، کن۔ اے اوئے۔ اپنا استاد جی، کن پھڑنا وی سکھا دیو نا فیر۔ ہیں؟ ہاں، کن پھڑنا نہیں آؤندا۔ ایہہ سر تھلے کر۔ اچھا۔ ایہہ اتے کر۔ تھلے کر۔ ایہہ تھلے، ایہہ اتے۔ ہیں؟ اوہ، صحیح اے۔ چل بہہ جا۔ ہن سونا نہیں، تقریباً تیری سستی دور ہو گئی ہن۔ آہو، آہو، میرے پترو، آہو۔ میں لاں؟ لاؤ رگڑا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ السلام علیکم جی۔ وعلیکم۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ایتھے ہو جاؤ، ایتھے ہو جاؤ، ایتھے ہو جاؤ۔ اچھا، ٹپ کے کوئی کچھ نہیں ہوتا۔ عرض اے جناب اک۔ کرو۔ آ کھڑک بند کرا دیو۔ اے اور دے۔ ایہدی ضرورت ہوندی اے؟ پتہ نہیں، پتہ مہمان آ گئے نیں۔ ٹھیک اے۔ آرام کر۔ اچھا جی، عرض اے۔ ہن کی اے؟ کیوں روندا بیٹھا؟ او بابا، کیوں روندا بیٹھا؟ دکھ بھری کہانی۔ سنا۔ عرض اے۔ ہیں؟ آئے بد نصیب میرے دو پتر۔ جس بوہے تے گیا نا۔ رستے ٹھیک توں آئے نیں؟ او میں کی کراں دس۔ ہیں؟ جس بوہے تے گیا نا پترا۔ اچھا۔ بس او ویہدے ونجن تے جواب۔ رشتے توں؟ رشتے توں۔ اچھا۔ میرے دل دی خواہش اے، تیرا پتہ لگا، دنیا دے ڈاکٹر گھل گھل کے مر گئے، ایہہ لسے نہیں ہوئے۔ انجے جو جو ساہے تے پلدے ونجن سوراں۔ تے ہن وچ گل اے جی، میرے دل دی خواہش اے کہ انہاں دی شادی ہوون، ایہہ پتلے ہولے ہوون، ہک رنگ دی گڈیاں ہوون، برات ہووے انہاں دی، میں ڈولیاں لایا واں، ایہہ پرنیون، میں ہک پوترا کھڈاواں، میرے ہی بچہ ہووے، نکا جیہا پوترا۔ آہ اے میری تمنا۔ ہالے کہ ابے ہور ہالے تائیں دوہترے کھڈائیندے ودے نیں۔ انہاں دی خواہش اے کہ اساں لسے ہو جاویے تے ایہدے پوترے ہی کھڈاوے۔ میں تاں لسا ہو سکنا، جیہڑا او بیٹھا کٹا۔ پت سجاگ ہو، گاہک آئے نیں۔ اچھا۔ اچھا جی۔ منہ منگیا انعام میں دیون نوں تیار ہاں۔ تیری دس پئی اے بھئی، ایہدے کول جنہاں دے پیٹ وڈن، او ہٹ گئے۔ جیہڑے پھس گئے۔ ٹھیک اے، جا۔ اچھا۔ رگڑا لائیے جی؟ ہاں، لاؤ، سونا نہیں ہن۔ اچھا، تسی میرے کول مڑ انعام اتھائیں آ کے لیسو؟ انعام؟ یا ایتھے آ کے دیونا پوسی؟ انعام جیہڑا اے نا، اوتھے ہی آ کے پھڑاں گے تیرے۔ آپاں نوں انجے کرو بھائی۔ بس۔ ہیں، جاؤ۔ بڑی مہربانی، زندگی ہونی۔ آ گئی سمجھ؟ ٹھیک، ٹھیک اے، توں کہویں ہسدا کھیڈدا رہویں گا پوری زندگی۔ ہن مینوں پتہ لگ گیا اے کہ میرے گھر پوترا ہووے ہی ہووے۔ انہاں دی شادی رگڑا لا۔ اچھا۔ اٹھیو سورو، اٹھیو۔ او تیری خیر اے، دھرتی دا عذاب۔ اساں سور آں تے توں ساڈا پیو ایں، یعنی کہ سور دے بچے۔ اجازت سائیں۔ اجازت جی۔ مگروں، مگروں۔ حکیم صاحب۔ ہاں جی۔ اک تہانوں مشورہ دیواں۔ جی، جی۔ ایہہ بندہ سمسی نا۔ ہیں؟ ایہہ بندہ جاگدا ہی رہسی۔ ہیں؟ ہن تسی اینوں کھلا مارنا نہیں۔ ہیں؟ اینوں صرف کھلا سنگھاونا۔ اچھا۔ ایہہ نیند نہ آسی۔ جیہڑی بو تہاڈے چ آندی اے، او ایندے چ نہیں ہوندی۔ ایہہ کیہڑے ملک دا اے؟ ایہہ سستے ملک دا، اٹھیو۔ یعنی کہ تے ویکھیں موڈھے تے ہتھ۔ یعنی کہ مسلماناں سیال۔ پر، پر، ایدے، ایدے گھر وینا، یو لاکھ دیاں نے۔ او مرو گھر ہی بھلے ودے او میرے گھر کے تسی کھلوٹ تے دانے والے جم پئے، اینج دفعہ ہو۔ ابا۔ ہائے۔ ہاں۔ نکل، نکل، نکل۔ اے تیری خیر۔ لاکھ دیاں لاکھ۔ ایہہ ٹرالے دوویں تیرے نیں؟ دو ٹرالے میرے نیں، 18 ویلر۔ بیماریاں پون۔ پت، رگڑا لا، رگڑا لا۔ اچھا جی۔ کھچ کے رکھ کم نوں ایتھے۔ کلیاں گزارے ساڈے ہوندے نہیں، ابا پھپھی دے کے سانوں پرنا۔ ابا، اوئے ابا، تینوں سپ لڑے ابا۔ کیہڑی واری ہے؟ ابا، پرنا نا پرنا۔ او سانوں کھانا تے کھوا۔ بس کھانا کھواؤں؟ ہاں۔ یعنی کہ روٹی؟ ہاں جی، روٹی۔ حاضر ہے تہاڈے اتے سوٹی۔ میں ہنے آیا۔ ہیں؟ حاضر سوٹی۔ اوئے پتر، گل سن۔ پتر جیہڑے نا، ایہہ پیو نوں بہوں پیارے ہوندے۔ باقی میں مجبور ہاں۔ اس تاں مینوں آکھیا وے ماچھیاں نوں یا درکھاناں نوں یا مصلیاں نوں دیویں، او انہاں نوں بنیسن۔ ایہہ جیویں اس مینوں دسیا، میں اونج کرنا۔ آ گئی سمجھ؟ ویکھیں، ہک مہینے دے وچ تسی اس طریقے ہو جاسو، پتلے پتنگ، تے ایتھے سہرے بنھساں، تے تہاڈی برات آسی، تاکہ میں اپنے پوترے کھڈائیساں۔ ناراض نہیں ہونا، میں تہاڈا پیو ہاں۔ صرف جیویں اس مینوں دسیا، مینوں کرنا پوندا۔ ابا، ایہہ مارن نال بندہ پھلدا ہے، لسا نہیں ہوندا۔ چپ! اوئے، او حکیم ہی چول ہے، تے تینوں ہی چول بنائی کھڑا۔ میرا پیو، میرا چاواں چلھا ابا۔ میں پیا نا۔ انسان بن۔ ناراض نہ ہوویں پترا، گل سن میری۔ ہاں۔ میری ایہہ مجبوری۔ مینوں شوق ہے کہ میرا پوترا ہووے۔ بس، ہور گل کائی نہیں۔ توں میرا دشمن کوئی نہیں ہے۔ اوئے بابا، گل سن۔ ہاں؟ ارے سکھو، تے سہی۔ دو دینہہ ہو گئے، تساں کھادی کاشا نہیں۔ ہاں۔ تے ایہدا مقصد کی ہے؟ او، موتر کرنا۔ اچھا، اچھا جی، چھوٹا۔ ہاں۔ ہک میری سنیں۔ ہاں۔ میرا پتر، کدے ایدیاں دے منہ نہ چاویں۔ آ گئی سمجھ؟ آ جاونے، ایہہ تہاڈا فائدہ ہے۔ تہاڈی میں کراؤں گا شادی۔ آ گئی سمجھ؟ شادی ہوسی تہاڈی، نہیں تساں میری کیتی کرے ہو بربادی۔ جلدی آویں، جلدی۔ ہن میں تیرے اتھے نہیں آندا۔ اوئے، او سورا، لگے، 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 دور، دور، دور۔ سور دا سور نس گیا ای۔ میرا پتر، ایہہ بد نصیب ہے، میرا بھرا۔ آ گئی سمجھ؟ او چلو دفع ہو گیا۔ تیری میں شادی کرائیساں، تیرا جیہڑا پوترا اونوں چائیساں، اوہدیاں چمیاں لائیساں۔ میرا پوترا، اوہدیاں چمیاں لائیساں۔ حکیم مینوں چنگا جھلیا۔ اس آکھیا انہاں نوں بنھ کے سوٹے ماری رکھ تے انہاں نوں کھانے نہ دے، ایہہ لسے ہوسن۔ یار، تیرا ستیاناس ہووے، حکیما۔ اچھا، ناراض نہ ہوویں میرے پتر، میری ایہہ مجبوری۔ ہاں۔ کیوں کہ تیری شادی نہ ہوئی تے میں بے اولاد نہیں۔ اوئے، پتراں توں میں راہ محروم، پوتریاں توں ویسا۔ قابو ہو جاؤ، ناراض نہ ہوویں بالکل۔ ابا، ابا، گل سن میری۔ درد نہیں ہوندی؟ اونوں ہے نا ایہہ۔ ہاں۔ تے مینوں ہگا آیا ہے۔